اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 11واں پارہ، سورہ یونس، تیجا رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر بیان کیتا گیا ہے بئی اللہ جدوں انسان نوں آپدی رحمت نال نوازدا ہے تاں اوہ عیش وچ اللہ دی یاد توں غافل ہو جاندا ہے۔ ہاں، جدوں کوئی تکلیف آندی ہے تاں ہن خوب اللہ نوں یاد کردا ہے۔ جدوں کشتیاں سکون نال چل رہیاں ہون تاں لوک اوہناں چ عیاشیاں کر رہے ہوندے نیں۔ فیر جدوں کوئی طوفان آ جاوے اور کشتی ڈولن لگے تاں گڑگڑا کے اللہ نوں پکاردے نیں تے وعدہ کردے نیں، جے اس مصیبت توں بچ گئے تاں دوبارہ اللہ دی نافرمانی نہیں کراں گے۔ جیویں ہی اللہ اوہناں نوں حفاظت نال خشکی تے لے آندا ہے تاں اوہ آپدے عہد نوں توڑ دیندے نیں۔ چھیتی اوہناں نوں اس بدعہدی دی سزا مل کے رہوے گی۔ دیہاڑے قیامت دے نیک لوکاں دے چہرے روشن ہوون گے، اوہ ہمیشہ ہمیشہ لئی جنت دے مزے لٹ رہے ہون گے۔ نافرماناں دے چہرے سیاہ ہون گے تے اوہ جہنم دی اگ وچ جلدے رہن گے۔ مشرک فرشتیاں تے اللہ دے ولیاں نوں اللہ دے نال شریک ٹھہراندے نیں۔ دیہاڑے قیامت دے نیک ہستیاں مشرکاں توں بیزاری دا اعلان کرن گیاں اور آکھن گیاں، اسیں تاں اوہناں دیاں دعاواں تے نذر نیاز توں غافل ساں۔ اس ویلے مشرکیناں نوں اندازہ ہو جائے گا بئی اوہناں دے مشرکانہ جیہڑے تصورات جھوٹے سن اور گمراہ کرن والے سن۔ صدق اللہ مولانا العظیم۔